دے بلال بانگے اذان دے جو شان سن کے درود پڑھے خدا سے اٹھا زبان دے سارے حضرات دے پاک پٹ مسلاتو السلام علیکم یا سیدی یا رسول اللہ دی آمد سارے حضرات کہہ کے سرکار دی آمد آقا دی آمد سیدی آمد پاک کے حوالے نہ لو شیر سماس کرو سارے حضرات ایک مرتبہ آواز بلند دے پاک کرنا پیش کرنا اللہم صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ آمنہ دلال آیا دنیا تے آمنہ دلال آیا بولو دنیا تے آمنہ دلال آیا مدنی سے لجپال آیا سارے مل کے آنکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد آواز بلند سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد مرحبا دنیا تے آمنہ دا لال آیا مدنی سے لجپال آیا سارے مل کے آنکھو مرحبا سرکار دی آمد آقا دی آمد مدنی دی آمد عربی دی آمد مرحبا دنیا تے آمنہ دا لال آیا اللہ جبریل نے جھنڈے آپ دی آمد دے سارے حضرات گرنے کا کو سبحان اللہ مرحبا دنیا تے آمنہ دا لال آیا اللہ تبارک و تعالی قرآن پاک کی شاہ میں نے کہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اے مومنو میرا تو احسان ہے حالانکہ اللہ نے پوری کائنات میں احسان ہی جتلایا توجہ ہے بھئی اپنا محبوب بھیجیں پر اللہ تبارک و تعالی قرآن پاک کی شاہ فرما چکا او حضرات ہی آیات ترجمہ سماعت فرماؤ کہ حتیٰ کوئی چھنٹے بنا دے ہم سرکار دی آمد سے پاک کریں توجہ اللہ پاک نے مومنت احسان دیتے رب سونے پاک قرآن اعلان کیتے کیا کہ رب دی طرف نور آیا سہونا پاک حضور